मोहम्मदी सिटी सेंटर फतेहगढ़ एजेंसी रोड वेलपुरा सियालकोट। राब्ता मोहम्मद अली 030061337113, मोहम्मद उस्मान 030061711415। अस्सलामु अलैकुम। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकि यौमिद्दीन। इय्याका नअबुदु व इय्याका नस्तईन। इहदिनस सिरातल मुस्तकीम सिरातल लज़ीना अनअमता अलैहिम गैरिल मग़ज़ूबि अलैहिम वलद्दाल्लीन। आमीन। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। कुल हुवल्लाहु अहदुन अल्लाहुस समद लम यलिद वलम यूलद वलम यकुल लहू कुफुवन अहद। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। कुल अऊज़ु बिरब्बिल फलक मिन शर्रि मा खलक व मिन शर्रि गासिकिन इज़ा वक़ब व मिन शर्रिन नफ़्फ़ासाति फ़िल उक़द व मिन शर्रि हासिदिन इज़ा हसद। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। कुल अऊज़ु बिरब्बिन नास मलिकिन नास इलाहिन नास मिन शर्रिल वसवासिल खन्नास अल्लज़ी युवस्विसु फ़ी सुदूरिन नासि मिनल जिन्नति वन्नास। अस्सलामु अलैकुम। जलसे दी इब्तिदा अल्लाह तबारक व तआला दे पाक इसमें ग्रामी नाम तो सी शुरू करने तलावत कुरान पाक तो कुरान पाक दी तलावत कुरान वास्ते मैं दावत देना जनाब हाफिज़ सलामत साहब नू कि ओ माइते आके जलसे दी इब्तिदा शुरू करना अल्लाह दे पाक नाम तो। जी हाफिज़ सलामत अली साहब बैक करोगे। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वत्तीनि वज़्ज़ैतूनि वतूरि सीनीन वहाज़ल बलदिल अमीन। लक़द ख़लक़नल इंसान फ़ी अहसनि तक़वीम। सुम्म रददनाहु अस्फल साफिलीन। इल्लल्लज़ीन आमनू व अमिलुस्सालिहाति फलहुम अज्रुन गैरु ममनून। फमा युकज़्ज़िबुक बअदु बिद्दीन। अलैहिस्सल्लाहु बिअहकमिल हाकिमीन। सदक़ल्लाहुल अज़ीम। माशाअल्लाह जी हाफिज़ सलामत अली साहब बड़े अच्छे अंदाज नाल तिलावत कुरान पाक इचाद कर रहे सन।
دوست احباب اگے دوبارہ گزارش کی جاندی ہے کہ جنہیں جلدی اسی اگے بیٹھاں گے اونی جلدی اسی جلسے دی کاروائی جڑی اسی شروع کران گے۔ نعت مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم پڑھن واسطے میں جناب نو دعوت دینے چاہنا جناب امیر حمزہ صاحب کہ اسٹیج پہ آ کے نعت مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم پیش فرمان۔ جی امیر حمزہ صاحب۔ السلام علیکم۔ ہاں جی روٹی بھی کھانا روٹی جنی کھا دی جانی ہونی کھانی ٹھیک۔ ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے، ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے، جو رب دو عالم کا محبوب یگانہ ہے، جو رب دو عالم کا محبوب یگانہ ہے، ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے، جو رب دو عالم کا محبوب یگانہ ہے۔ آؤ در اللہ پر پھیلائے ہوئے دامن، ہر قسم کا اللہ کا ہر ایک خزانہ ہے، ہر قسم کا اللہ کا ہر ایک خزانہ ہے، ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے، جو رب دو عالم کا محبوب یگانہ ہے، ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے۔ کل پل سے ہمیں جس نے خود پار لگانا ہے، زہرا کا وہ بابا ہے، حسنین کا نانا ہے، زہرا کا وہ بابا ہے، حسنین کا نانا ہے، ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے، جو رب دو عالم کا محبوب یگانہ ہے۔ عزت
سے نہ مر جاؤں، کیوں نام محمد پر یوں بھی کسی دن ہم نے دنیا سے تو جانا ہے، یوں بھی کسی دن ہم نے دنیا سے تو جانا ہے، ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے، جو رب دو عالم کا محبوب یگانہ ہے۔ آؤ در اللہ پر پھیلائے ہوئے دامن، ہر قسم کا اللہ کا ہر ایک خزانہ ہے، ہر قسم کا اللہ کا ہر ایک خزانہ ہے، ہر طرح کا اللہ کا ہر ایک خزانہ ہے، ہر قسم کا اللہ کا ہر ایک خزانہ ہے، ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے، جو رب دو عالم کا محبوب یگانہ ہے۔ السلام علیکم۔ ماشاءاللہ یہ ہونہار نوجوان امیر حمزہ جس نے بڑے اچھے انداز نعت مقبول صلی اللہ علیہ وسلم تہاڈے حضرات دے سامنے بیان کیتی ہے۔ آج ہاڈا اصلاحی پروگرام قرآن و حدیث دے حوالے دے نال بعض حضرات یہ بات آخدے نے نعت دا مطلب کی ہے۔ نعت دا مطلب ہے کہ جی میرے اور تہاڈے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی تعریف بیان کی تھی۔ کسی نے بڑے سونے انداز بیان کی تھی، اندھا لکھن دشمن بھی تعریفاں لیاقت اے ہو جئی ہووے، لکھن دشمن بھی تعریفاں لیاقت اے ہو جئی ہووے، پیغمبر مقتدی ہوون امامت اے ہو جئی ہووے، جڑے کنڈے سٹن راہ وچ انہاں دیاں گٹھڑیاں چاوے، جڑے کنڈے سٹن راہ وچ انہاں دیاں گٹھڑیاں چاوے، دعاواں نال بخشاون شرافت اے ہو جئی ہووے، لیکن دشمن بھی تعریفاں لیاقت اے ہو جئی ہووے، پیغمبر مقتدی ہوون امامت اے ہو جئی ہووے، کٹن راتا
کٹن راتا مسلے تے کلوتیاں پیر سج جاون خدا خود آکھے نہ جاگت نہ عبادت اے ہو جئی ہووے لیکن دشمن بھی تعریفاں لیاقت اے ہو جئی ہووے پیغمبر مقتدی ہوون امامت اے ہو جئی ہووے پیغمبر دے آخر الزمان جناب محمد الرسول اللہ کیا دو صلی اللہ علیہ وسلم ماشاءاللہ اجتماع ہڈا بہت بڑا بڑھ چکیا بھی آواز گونج دے نال بلند ہونی چاہیے صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیارے پیغمبر آخر الزمان محبوب کبریاء اور میرے بھائی باتیں کرنی چاہنا ماں اللہ دے پاک پیغمبر دے کولا میری اماں جی عائشہ صدیقہ مطہرہ رضی اللہ تعالی عنہ پوچھ دیاں نے جگہ دے پیر اور رب دے حبیب علیہ السلام جی اور رب نے تو ہڈا دے حسابوں کتاب نہیں لینا اللہ نے تو ہانوں پہلے ہی بخشندہ سارٹیفکیٹ دے دیتا ہے تو جیتے پہلے بخشنا رہو تو ہڈا تے کوئی گناہ نہیں تو سی پھر بھی انی رب دی عبادت کیوں کر دیو آپ نے فرمایا عائشہ انا کونا عبدن شکورا فرمایا عائشہ اس خدا دی عبادت کر کے میں کیوں نہ دا شکریہ ادا کراں جنہیں میں نو حساب و کتاب تو مستثنا کر دیتا ہوئی سبحان اللہ اندہ کٹن راتا مسلے تے کلوتیاں پیر سج جاون خدایا کے نہ جاگت نہ عبادت اے ہو جئی ہووے لیکن دشمن بھی تعریفاں لیاقت اے ہو جئی ہووے پیغمبر مقتدی ہوون امامت اے ہو جئی ہووے اشارے نال سبحان اللہ اشارے نال چن لاون لگن طائف دے وچ پتھر اشارے نال چن لاون لگن طائف دے وچ پتھر دعاواں نال بخشاون دعاواں نال بخشاون رحمت اے ہو جئی ہووے لیکن دشمن بھی تعریفاں لیاقت اے ہو جئی ہووے پیغمبر مقتدی ہوون امامت اے ہو جئی ہووے میرا دل گدا سی نبی مکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دی جناب میں چند اشعار جنہیں نعت خوان دے حوالے دے نال بیان کرا میں اپنے پروگرام دا جناب آغاز سے کر چکیاں تلاوت قرآن پاک نال نعت مقبول صلی اللہ علیہ وسلم دے نال میں تہاڈے سامنے نعت مقبول صلی اللہ علیہ وسلم پڑھن دے واسطے میں سٹیج تے بلانا جناب رفاقت علی باجوہ صاحب آپ پکڑے والی کیوں تہاڈے سامنے آکے نعت مقبول صلی اللہ علیہ وسلم جی پیش فرما السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ میں سب تو پہلے اللہ دے گھر دی تعریف کراں گا اس تو بعد آمنہ دے لال نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی شان دے وچ بھی نعت مقبول پہ پڑھی جائے گی تو میرے بھائیو جڑا بیداری دا ماحول بناؤ جا کے بیٹھو جدو اللہ دے رسول دی
شان بیان کیتی جائے تے پتہ لگے کہ نبی دے غلام نبی دے پروانے بیٹھے نے. نعرہ تکبیر، نعرہ تکبیر. شان مصطفیٰ، شان صحابہ، شان اہل بیت، شان اولیاء. اتو کرن نبی دادا اتو کرن نبی دادا تے وچو گل حضور دی مننی نہیں. انج کہندے اسی عاشق رسول دیاں پر رسم ہندواں دی چھڑنی نہیں. نہ منن قرآن نہ منن حدیثاں تے کدی سنت نبی دی تے چلنا نہیں. روز محشر نو پین دیاں خوب جتیاں جنت اللہ تے او دے رسول دے گستاخاں نو کدے ملنی نہیں. او کڈا سونائی اللہ پاک دا دیوارا تے جنوں سارا جگ ویکھدائی. او کڈا سونائی اللہ پاک دا دیوارا تے جنوں سارا جگ ویکھدائی. جنوں ویکھیاں آندا اے نظارہ تے جنوں سارا جگ ویکھدا ہے. او کیڈا سونائی اللہ پاک دا دیوارا تے جنوں سارا جگ ویکھدا ہے. او جنوں ویکھیاں آندا اے نظارہ تے جنوں سارا جگ ویکھدا ہے. پہلی واری تکے آتے عیب چڑھ گئے نے. پہلی واری تکے آتے عیب چڑھ گئے نے. دوجی واری تکے آتے باقی بھی نعرے نے. کوئی بن جائے ساڈی بخشش دا سہارا تے جنوں سارا جگ ویکھدا ہے. او کیڈا سونائی اللہ پاک دا دیوارا تے جنوں سارا جگ ویکھدا ہے. جنوں ویکھیاں آندا اے نظارہ تے جنوں سارا جگ ویکھدائی. روزے بھی میں رکھاں گا نمازاں بھی میں پڑھاں گا. روزے بھی میں رکھاں گا نمازاں بھی میں پڑھاں گا. پاک قرآن دیاں تلاوتاں بھی کراں گا. ربا تیرے گھر دے طواف بھی میں کراں گا. کر دے تیرے نال مولا سچا وعدہ. او کر دے تیرے نال مولا سچا وعدہ تے جنوں سارا جگ ویکھدائی. کیڈا سونائی اللہ پاک دا دیوارا تے جنوں سارا جگ ویکھدائی. جنوں ویکھیاں آندا اے نظارہ تے جنوں سارا جگ ویکھدائی. شرک اور بدعت دے نیڑے بھی نہ جاواں گے. شرک اور بدعت دے نیڑے بھی نہ جاواں گے. ہر شہر ہر نگر مولا تیرا حکم چپچاواں گے. شرک اور بدعت دے نیڑے بھی نہ جاواں گے. ہر شہر ہر گاؤں مولا تیرا حکم سناواں گے. نالے مناں گے تیرے نبی دا اشارہ تے جنوں سارا جگ ویکھدائی. او کیڈا سونائی اللہ پاک دا دیوارا تے جنوں سارا جگ ویکھدائی. جنوں ویکھیاں آندا اے نظارہ جنوں سارا جگ ویکھدائی. جنیا آمنہ نے ڈالا سونا
ਓਏ ਪੁੱਤਰ ਜਗ ਵਿੱਚ ਕਿਸੇ ਹੋ ਮਾਈ ਦਾ ਨਹੀਂ, ਪਿਤਾ ਸ਼ੀਰ ਹਲੀਮਾ ਦਾ ਇਲਮ ਹੋਇਆ। ਓਏ ਏਡਾ ਰੁਤਬਾ ਕਿਸੇ ਦਾਈ ਦਾ ਨਹੀਂ, ਤੇ ਦੇਵੇ ਲੋਰੀਆਂ ਨਾਲ ਮੁਹੱਬਤਾਂ ਥੀ। ਉਹ ਡਿਠਾ ਪਿਆਰ ਬਹਿਣ ਰਜ਼ਾਈ ਦਾ ਨਹੀਂ, ਜਾਵਾਂ ਵੀਰ ਤੂੰ ਮੈਂ ਲੱਖ ਵਾਰ ਸਦਕੇ, ਇਨਾ ਚਾਹ ਮੈਨੂੰ ਸਕੇ ਭਾਈ ਦਾ ਨਹੀਂ, ਤੇ ਯਾਰੇ ਗਾਰੇ ਪਿੱਛੇ ਐਵੇਂ ਲੱਗ ਤੁਰਨਾ। ਮੇਰੇ ਦੋਸਤੋ ਕਮ ਦਨਾਈ ਦਾ ਨਹੀਂ, ਉਹ ਜਦੂ ਕੋਲ ਕਰਾਨ ਹਦੀਸ ਹੋਵੇ, ਫਿਰ ਕਿਸੇ ਤੇ ਕਹਾਣੀਆਂ ਸੁਣਾਈ ਦਾ ਨਹੀਂ। दस हलीमा सादिया किथों लै आई है सोना लाल। दस हलीमा सादिया किथों लै आई है सोना लाल। अखियां माजा गल बसर वल्लैल दे गुंडले वाल। सानू दसनी हलीमा सादिया किथों लै आई है सोना लाल। सानू दसनी हलीमा सादिया किथों लै आई है सोना लाल। तेरी डाची सी कमजोर बड़ी किवें हो गई है शाजोर बड़ी। तां लटक गई पिछे रह गईया तेनू तक तक सोचदी रह गईया। जदू दा हसीन सवार आया तेरी बखरी हो गई चाल। सानू दसनी हलीमा सादिया किथों लै आई है सोना लाल। सानू दसनी हलीमा सादिया किथों लै आई है सोना लाल। अखियां माजा गल बसर वल्लैल दे गुंडले वाल। सानू दसनी हलीमा सादिया किथों लै आई है सोना लाल। तुसा चाया ना यतीम जोहा पर रब दिए तकसीम जोहा। आए बहुत सवार जगीरां दे तुसा चाले बाल अमीरां दे। मैशर ताई कोई रल सी ना आए मेरे मुकदरा नाल। सानू दसनी हलीमा सादिया किथों लै आई है सोना लाल। सानू दसनी हलीमा सादिया किथों लै आई है सोना लाल। ओदे होठ हिलन कुरान बने सोना बोले ता फरमान बने। लुकदा छुपदा चन असमानी वेख के उसनो जमाल। सकू दसनी हलीमा सादिया किथों लै आई है सोना लाल। तवज्जो नाल आखिरी बात करके आखिरी नबी दी शेर दा फिकरा करके बयान करके इजाजत चाहांगा। ऐ चन्ना तेनू चन आंदन ते मेरा अरबी सोना चन्ने। तू जीनत है असमाना दी ओ सारे जहान दा चन्ने। तू कई वेले चा रंग बदलेंदे अते ओ ना बदलांदा रंगे।
دے منہ تتا کئی داغ ڈٹھن بے داغ آمنہ دا چنے اچیاں نے شانہ سرکار دیاں اچیاں نے شانہ سرکار دیاں سونے من مونے من ٹھار دیاں سارے نبی نے میرے نبی تو تھلے تھلے میرے نبی دیاں شانہ بلے بلے میرے نبی دیاں شانہ بلے بلے اچیاں نے شانہ سرکار دیاں اچیاں نے شانہ سرکار دیاں سونے من مونے من ٹھار دیاں سارے نبی نے میرے نبی تو تھلے تھلے او میرے نبی دیاں شانہ بلے بلے میرے نبی دیاں شانہ بلے بلے میرے نبی جیا جگ وچ آیا نہ آنا ہے میرے پیر تو دسو ود سونا کیڑا ہے آیا نے ایتا قرآن دیا ایتا آیا نے کردار دیا سونے من مونے من ٹھار دیا سارے نبی نے میرے نبی تو تھلے تھلے میرے نبی دیاں شانہ بلے بلے او میرے نبی دیاں شانہ بلے بلے علم نشرہ دا سینہ اے علم نشرہ دا سینہ اے او لوکاں دیاں لکھ ٹھاراں ساڈی ٹھار مدینہ اے قسمت تکلیاں آمنہ تیرے لال دیاں فلک نے جتیاں چمیاں تیرے لال دیاں قسمت تکلیاں آمنہ تیرے لال دیاں فلک نے جتیاں چمیاں تیرے لال دیاں تکیاں نشانہ سرکار دیاں تکیاں نشانہ سرکار دیاں سونے من مونے من ٹھار دیاں سارے نبی نے میرے نبی تو تھلے تھلے او میرے نبی دیاں شانہ بلے بلے میرے نبی دیاں شانہ بلے بلے السلام علیکم ماشاءاللہ جی رفاقت علی باجوہ صاحب ہاں آپ پکھڑے والی دوں بڑے اچھے انداز نعت مقبول صلی اللہ علیہ وسلم بیان کر رہے سن دوست احباب دے کے اپیل کی دی جاندی ہے کہ تشریف لے آؤ تاکہ پچھلے جڑے باہر دوست احباب نے انہوں نے بھی پتہ چلے گا کہ جگہ ہے تاکہ وہ بھی آرام سے بیٹھ سکنا اگے کی طرح تشریف لے آؤ تاکہ پنڈال جڑا ہے مکمل طور تے جڑا ہے مکمل ہو سکے بیٹا بچے ہو تو آڈے کی گزارش کی تھی جاندی ہے کہ بڑے آرام تے سکون نہ بیٹھو جی جی سر چور صاحب جنہیں بدتمیزی کی تھی پھاڑ کے پیچھے ڈاک چھڑنا ویکھ لیو بیٹا آواز نہ آئے شرارت نہیں ٹھیک ہے جناب امیر حمزہ صاحب مسئول چمنڈا جماعت الدعوہ دے محترم اور تشریف لے آئے نے انہاں دے گزارت کی تھی جاندی ہے کو 10 منٹ واسطے آکے سٹیج تے اپنے خیالات دا اظہار کرن قرآن و حدیث دے حوالے نال بیان کرن امیر حمزہ صاحب السلام علیکم ان الحمد للہ نحمده ونصلی علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم محترم بھائیو میرے تو پہلا ذمہ دار نے اس تحصیل دے اشفاق بھائی سن
اور امیر جماعت الدعوہ نے میری ذمہ داری لائی ہے تحصیل چونڈا اور کشمیر تمہیں پتہ ہے جنہ ظلموں سے تم ہون ڈیا ہے یہودیاں صلیبیاں نے کافراں بے ایماناں نے بڑا ظلم کیتا ہے چھوٹے چھوٹے بچے انہوں نے ذبح کیتا ہے حاملہ عورتوں نے پیٹ چاک کر کے بچے ضائع کیتے نے اور ظلم دے پہاڑ ٹھائے نے ساڈے دے فرض ہے اور ساڈے دے قرض ہے اسی انہوں نے مدد کری ہے جنہوں جو کہ بھی آئے وہاں تے سانو سارے بھائی نوں چاہیے تے انہاں واسطے دعا کیتی جائے کشمیر آزاد ہو جائے اور اسلام غالب ہو جائے تے بس یہ درخواست ہے السلام علیکم چند منٹ واسطے میں تہاڈے سامنے قرآن و حدیث کے حوالے نہ بیان کرانگا اس تو بعد محترم جناب حضرت مولانا حنیف ربانی صاحب جے کے تشریف فرمانے وہ تہاڈے سامنے انشاءاللہ تفصیلی واز بیان فرمان گے اور اس تو بعد جناب حضرت مولانا یوسف پسروری صاحب انہوں نے بھی خطاب ہوئے گا چند منٹ واسطے میں تہاڈے سامنے گوشگوار ہاں اے دعا کرو کہ اللہ تعالیٰ مینو حق سچ قرآن و حدیث بیان کرن دی توفیق عطا فرمائے اور اس بعد ہنو سارے عمل کرن دی توفیق عطا فرمائے نحمدہ و نصلی علی رسول الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انکا لعلی خلق عظیم سامعین حضرات قرآن و حدیث دے حوالے دے نال اے ہاڈا پروگرام اصلاحی پروگرام جیدے واسطے میں اخلاق دے موضوع اپنانا چاہنا ادھے اندر میں بیان کرنا چاہنا میرے بھائی ادھر بات توجہ فرمانا رب کائنات فرمان دینے کہ 1,00,000 تے کئی ہزار انبیاء علیہ السلام اس دنیا تے تشریف فرما ہوئے 1,00,000 تے کئی ہزار کئی کہندے 1,00,000 تے 24,000 ہر ایک اپنے اپنے حوالے دے نال بیان کردہ گیا جدوں پیغمبر آخر الزمان حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں واریاں آگیاں جدہ نے بارے اور میں بات ہی کرنی چاہنا وا اور میرے بھائی اور جنہ دی آمد واسطے اور جنہ دی اس کائنات وچ میرے خدا نے چرچا بیان فرما دیتا انہاں دا پرچار بیان فرما دیتا اور رب کائنات نے میں تہاڈے نال اس واسطے ساتھ چلاں گا جدوں ساتھ دو گے جدوں کہ میرے اور تہاڈے پیارے پیغمبر دا نامے گرامی آئے تے تساں پڑھنا صلی اللہ آواز نہیں آئی صلی اللہ علیہ وسلم اور میرے بھائی اور کس نبی دی بات کرنے پہ اس نبی دی اور نبوت دے بارے اور رب کائنات کی فرمان دینے پہ اور رب کائنات نے اپنی ربوبیت منان آئے میں سپیکر تے ختمہ دیں ٹوٹے ماما تو پر رہی ہوں تم تھا دیتے ہوں میں ڈاکشن نہ کمرے گنو رب کائنات نے آپ پیغمبر آخر الزمان صلی اللہ علیہ وسلم دی اور نبوت نو اپنان واسطے لوگاں نو منان واسطے اپنی ربوبیت واسطے اپنے اپنو خدا منان واسطے رب کائنات نے آدمی ارواح دے اندر لوگاں دے کنو وعدہ لیا اور میرے بھائی اتھے تسی بھی موجود سو اتھے عیسائی بھی موجود مجوسی بھی موجود سکھ بھی موجود اور یہودی بھی موجود ہر ایک دی اور امت وچوں ہر ایک قوم دے وچوں آدمی ہر ایک نو بلایا تے رب کائنات نے فرمایا الستو بربکم اے کائنات دیاں روح میں تہاڈے کولوں پوچھنا چاہنا وا الستو بربکم میں تہاڈا رب ہے وا کہ نہیں اور میرے بھائی ایسا اتھے ہاتھ کھڑے کر کے آگے ہیں قالوا بلا کیوں نہیں اللہ جی تسیوں ساڈے رب جی رب کائنات نے میں صدقے جاواں اپنی ربوبیت منان واسطے اپنے آپنو خالق کائنات منان واسطے اپنے آپنو رب العالمین منان واسطے رب العالمین نے ہنو تو ہنو ساریاں قومانو بلایا جدوں اپنے محبوب دیاں واریاں آگیاں اپنے پیارے پیغمبر دیاں واریاں آگیاں آخر الزمان نبی محمد رسول اللہ آواز نہیں آئی گلا میرا بے چلا آواز نہیں آئی صلی اللہ علیہ وسلم دیاں باریاں آگیاں رب کائنات نے رنگ ڈنگ بدل لیا آوازیں بیاں بدل لیا رب کائنات نے اور میرے بھائی بات اس انداز دے اندر فرما دیتی اور مایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ
لما آتيتكم من كتاب وحكمة ثم جاءكم رسول مصدق لما معكم لتؤمنن به ولا تنصرن. رب کائنات نے فرمایا ساریاں نبیاں دیاں روحاں نو بلا کے آکیا اے میرے نبیوں، اے آدم جی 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 رب جی، اے نوح جی جی رب جی، اے ابراہیم خلیل اللہ جی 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 رب جی، اسماعیل ذبیح اللہ جی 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 رب جی، اے موسیٰ کلیم اللہ جی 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 رب جی، اے عیسیٰ روح اللہ جی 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 رب جی، اے الیاس جی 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 رب جی. ہر ایک نے آکیا اللہ جی کی حکم ہے. فرمایا میں تہانوں نبوتاں دے دواں، میں نبوتاں تو بعد شریعتاں دے دا، نبوتاں دے تاج پہنا دواں. میرے نبی میں تہاڈے کولوں ایک وعدہ لینا چاہنا وا. رب جی وعدہ کی ہے فرمایا ثم جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن به ولا تنصرن. اے میرے نبیوں تسی اپنی نبوتاں چلاندے ہو، اپنی شریعتاں دے اتے عمل پیرا ہو، اپنی کتاباں دے مطابق اپنی قوماں دے اندر عمل کرواندے ہو. اللہ جی کرنا کی ہے لا تؤمنن به ولا تنصرن. میرا پیغمبر آخر الزمان آ جائیں، محبوب خدا آ جائیں، حسن و حسین دا نانا آ جائیں، عائشہ تے حفصہ دے سیدہ آ جائیں، سیدہ خدیجہ الکبریٰ دا تاج آ جائیں. اور میرے بھائی تساں کی کرنا لا تؤمنن به ولا تنصرن. اپنی کتاباں نو چھڑ دینا ہے، اپنی شریعتاں نو چھڑ دینا ہے، اپنے صحیفیاں نو چھڑ دینا ہے، ہر چیز نو چھڑ کے تے میرے پیغمبر آخر الزمان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ہوتے ایمان لے آنا ہے. لا تؤمنن به ولا تنصرن. کس نبی دی بات کر رہے ہیں؟ اس نبی دی بات. اور میرے بھائی جس امت دی جس نبی دی امت وچوں رب کائنات نے ہنو پیدا فرمایا ہے. میں باتیں کردہ جا رہے ہیں، آخری موضوع دے ہوتے ہونا چاہنا وہاں انک لعلی خلق عظیم. آواز نہیں آئی؟ آواز تاں آئے گی پتہ چل رہا تُسی جاگ دے پہ ہو، ستے تو نہیں؟ یار بڑا پیارا موسم، ایڈی پیاری ہوا بھی، ایڈے پیارا سونا ٹھنڈا موسم دے وچ اسی بیان سننا آیا. ہاڈا کی کہنا؟ اور میرے بھائی لوگ گانے وچ مصروف، ٹیلی ویژن کے مصروف، اور میرے بھائی اسی رب دے قرآن تے نبی دے فرمان دے وچ مصروف. اللہ تعالیٰ دے کے دعا کرنے اللہ ہاڈے ساریاں دی حاضری قبول و منظور فرمائے. انک لعلی خلق عظیم. رب کائنات نے فرمایا میرے پاک پیغمبر دا اخلاق سب تو اعلیٰ اخلاق، سب تو بلند اخلاق. بات کس دی کر رہے ہیں ماں؟ اور میرے بھائی جنگ بدر دے قیدیاں دے بارے اونا قیدیاں دے وچ میرے پاک پیغمبر علیہ السلام دا دماد آپ دا جوائی ابو العاص اور قیدیاں دے وچ ہوئے. اور میرے بھائی میرے پاک پیغمبر نے صحابہ نال مشاورت کی تھی. میرے صحابہ کی مشورہ ہونا چاہیے. فدیہ لے کے قیدیاں نو چھڑ دیتا گیا. تے جدوں ویکھیا کہ ابو العاص نے پچھو اپنی بیوی کلوں میرے پاک پیغمبر دی لخت جگر حضرت زینب رضی اللہ تعالی عنہا اور میرے بھائی فدیہ دیتا اور دی او کیڑا ہار پیج دیا نے اپنے خامد نو چھڑان لئی، اپنے خامد نو اپنے سر دے تاج نو آزاد کرن واسطے اپنے جناب گلے دا ہار بیج دیا نے. اور جدوں ہار میرے پاک پیغمبر دی آنکھاں دے اگے آیا، آپ دی آنکھاں جو آنسو جاری ہو گئے اور مایا کہ اے ہار او ہارے. اور جڑا حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی لخت جگر حضرت زینب نو اے شادی دے وقت جڑا پہنایا سی اکھاں کے ہار آیا. اور میرے بھائی گل کور نال سن لے اور دنیا دے اتے بادشاہ ہونا پھر بھی امام الانبیاء دی بات کر رہے ہیں. جو آئی کہہ دیئے دماد کہہ دیئے
बेटी अपना हार भेजदी पई है, हार भेजिया अपनी अखां चों आंसू आ गए। आपने फरमाया मेरे सहाबियो मैं तुहाडे कोलों इजाजत मंगना, मैनू ये हार वेख के अज अपनी खतीजा याद आ गई है। ए हार वे के अपनी खतीजा याद आ गई है, खतीजा दियां तड़पां याद आ गई ने। और केड़ी खतीजा दी बात करना में, मेरे पाक पैगंबर ने फरमाया आमानत बी कफर भी अन्नास। ओए खतीजा खतीजा सी मेरे ते उदों ईमान लिया जदों लोगों ने मेरा इनकार कर दिता। की मैच लेंदे पे यार को वेख लो क्यों इम्तिहान लेंदे पे हो। आपने फरमाया ईना अहीना आमनतु बीना कफर भी अन्नास। खतीजा मेरे ते उदों ईमान ले आई जदों लोगों ने आमानत भी ना कफर भी अन्नास। मेरा साउंड अलहमदुलिल्लाह उस तरह उतों शुरू हो जाएगा, लेकिन तुसी ख्याल करो ना इम्तिहान लवो मेरा इन्ना। फरमाया कि मेरे ते खतीजा तू ईमान ले आई मेरे भाई जी, तू मेरे पाक पैगंबर आखिरुज़्ज़मा हजरत मुहम्मदुर रसूलुल्लाह। मैनू पता लगे तुसी जागदे पे हो सल्लल्लाहु। आपने फरमाया मन सल्ला अलैया मर्रतन फतहल्लहु लहू बाबन मिनल आफिया। और जिसने मेरे उत्ते एक बार दरूद पढ़िया अल्लाह ताला उहदे ते एक मुआफी दा दरवाजा खोल दिंदे ने। सुबहान अल्लाह। आवाज़ां तुहानू मैं सिखाणियां ने सुबहान अल्लाह। दर्जे तुहाडे वास्ते लेना है, की आखना है माशाल्लाह माशाल्लाह। कितनी प्यारी आवाज आई है, की आखना भाई। आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ही ना आमानत भी ही ना कफर भी अन्नास। खतीजा मेरे जो तू ईमान ले आई जितों लोगों ने मेरा इनकार कर दिता। वह सद्दक़तनी ही ना कज़्ज़बनी अन्नास। आज मेरी ओदू खतीजा ने तस्दीक की थी, जदों काफरा ने मैनू झूठा कहना शुरू कर दिता। फरमाया व रज़क़नी अल्लाहु बिमालिहा इज़ हरमनी अन्नास। अपने माल दे नाल रब दे दीन दी ओदू खिदमत की थी जदों लोगों ने मेरे कोलों सब कुछ खोलिया। व वासतनी बिमालिहा इज़ हरमनी अन्नास व रज़क़नी अल्लाहु मिनहल वलद। रब कायनात ने औलाद दी ते मैनू खतीजतुल कुबरा जो दी। अखां चों आंसू आ जाते ने हार वेख के ते मेरे पाक पैगंबर फरमाते ने मेरे सहाबा मैं तुहाडे कोलों पूछना चाहना वा आया कि हार मैं अपनी बेटी ज़ैनब नूं वापस भेजदा कि ना भेजदा। सहाबा दियां अखां चों आंसू आ जाते ने, चीखां दी आवाज़ आउणी शुरू हो जाती है। आंदे ने रब दे प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम जी है ही सब कुछ तुहाडा सोने, हम फिर भी तुसी साडे नाल मशवरा कर रहे हो। मेरे पाक पैगंबर ने अपने जवाही अपने दमाद अबू लास नूं हार दिता, हार दे के ते भेज दिता। फरमाया ऐसे अबू लास कई साल गुजर गए ने, मेरी धी दे नाल जुदाइयां पै गईयां ने, मैं अपनी लखत जिगर हजरत ज़ैनब नूं मिलन दा बड़ा दिल करदा है। जाके मक्कियों मदीने दी तरफ भेज दें ताकि मेरी अखां भी ठंडियां हो जान, मेरे दिल नूं भी ठंड पै जाए, अपनी बेटी दे नाल मुलाकात हो जाए। अबू अल आस मक्के जांदा है, मक्के जाके आए हाय हाय मेरे पाक पैगंबर दा अखलाक वेखिया, मेरे प्यारे पैगंबर दा प्यार देखिया, मेरे प्यारे पैगंबर दा दरसे कुरान देखिया, मेरे पाक पैगंबर दी जिंदगी दा ए नमूना देखिया ते जाके अपनी बीवी मेरे नबी दी बेटी ज़ैनब नूं रज़ी अल्लाह तआला अन्हा नूं ए जनाब बेहतरीन सफेद रंग दा सूट पहना दिता, ऊंट दे उत्ते बिठा दिता। ए बिठान तो बाद मेरे भाई आखदा जहां जहां अपने बाबा दे नाल ज़ियारतां कर ले, मुलाकातां कर ले। मेरे पाक पैगंबर दी बेटी लगते जिगर हजरत ज़ैनब कह दो रज़ी अल्लाह तआला
अनहा ये जनाब ऊंट के उत्ते बैठियां जांदियां ने पियां मदीने की तरफ। ये पिछों एक बेईमान एडा वड्डा सरदारां विचों नाम जिहदा नाम है असवद बिन कहार बिन असवद जरा भी ये पिछों दौड़दा आंदा बरछी लैके और बरछी लैके आंदा और लोगों मैं तुहाडे सामने एक इम्तिहान लैन लगा जी। और उस नबी ने और जिन्हें बदर दे मुकाम ते आटे सरदार 70 सरदार मार दिते 70 सरदार कैदी कर दिते हैं। मैं उस नबी नूं अज दिल दी तकलीफ पहुंचाण लगा ओदी बेटी नूं कतल कर देन लगा। ये जालिम ने जनाब बरछी मार के पेट नूं चा कर दिता। हजरत ज़ैनब रजी अल्लाह तआला अन्हा ने अपने सर दा कपड़ा अद्धा फाड़ के जिस्म नूं कुट के बन लैंदियां ने। जदों चंद दिनां तो बाद मदीनतुल मुनव्वरा पहुंचदियां ने मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम और बेटी अल वेखदे ने नडाल हो जांदे ने अखां चों आंसू आ जांदे ने पैरां थल्लों ज़मीन निकल जांदी है। आप फरमांदे ने ज़ैनब बेटा दस तेरा हाल किने कीता वी ए तैनूं लहू लोहान किसने कीता है। हजरत ज़ैनब रजी अल्लाह तआला अन्हा बोल के आंदियां ने मेरे बाबा जो तुसी समझदे हो नहीं अबू अल आस ने नहीं कीता ये तुहाडे दुश्मन कहार बिन असवद ने कीता वी। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया मेरे सहाबा गल गौर नाल सुन लिया जी। असवद बिन कहार जिस हालत विच भी मिल जाए अगर चे बैतुल्ला दा और गिलाफ पकड़ के रब कोलों दुआ भी करदा होवे ते ओनू कतल कर दिता जाए। नबी दे दिल नू तकलीफ पहुंचाई नबी नू ज़ोहब दिता नबी दा दिल दो टुकड़े कर दिता नबी दी बेटी नू और मेरे भाई जख्मी कर दिता। और मुफस्सिरीन बयान करते ने ये जनाब हजरत ज़ैनब रजी अल्लाह तआला अन्हा माँ बनने वाली हन बच्चा भी ज़ाया हो गया। पैगंबर आखिर ज़माने अखां चों आंसू आ गए जमीन पैरों थल्लों निकल गई। आपने फरमाया देखो बैतुल्ला हरम मक्के दा मतलब की है उथे लड़ाई झगड़ा करना हराम है गाली गलूच हराम है हर किस्म की बदकारी करना हराम है। ये मेरे भाई उथे किसी किस्म की गाली गलूच करना हराम है। लेकिन मेरे पाक पैगंबर की फरमांदे ने दिल नू तकलीफ पहुंची। आपने फरमाया असवद बिन कहार नू उसी जगह ते कतल कर दिता जाए जिथे भी नजर आए अगर जे बैतुल्ला दा गलाव पकड़ के और रब दी हां तौबा भी करदा होवे ओनू कतल कर दिता जाए। चंद दिनां तो बाद मेरे पाक पैगंबर दी लगते जिगर हजरत ज़ैनब रजी अल्लाह तआला अन्हा और रब नू प्यारियां हो जांदियां ने। इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। मैं बात आखिर ते मुकानी के नहीं चाहना वा और जदों मक्का फतह होया मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम बैतुल्ला दे दरवाजे ते खड़े ने। आप उथे खड़े ने ये मक्के दे लोग और सारियां नू जमा करते जांदे ने पे और लोग जमा हुंदे ने पे वो भी लोग मौजूद ने जिन्हां मेरे पाक पैगंबर दे गले च चादर लटका के चादर नू खिंचा ते जख्म हो गया हो जांदा वे। और मेरे भाई वो लोग जिन्हां ने आप वास्ते रस्ते च कुआं कट दिता वो लोग जिन्हां ने आपनू इबादत की हालत ऊंट दी ओजरी रख दी वो लोग भी मौजूद ने। और जिन्हां आपनू बड़ियां तकलीफां पहुंचाइयां सारे लोग बैतुल्ला दे और सेन दे विच जमा हुंदे ने पे ते अचानक एक नौजवान आदमी अपने सिर नू मेरे पाक पैगंबर जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कदमां दे उत्ते रख दिंदा वे। लम्मियां लम्मियां जुल्फां रखियां होइयां ने। आपने उन्हों कंधियां तू फट के आपने फरमाया ए जवान तू खड़ा हो जा तेरा की कसूर है तू मेरे पैरों ते क्यों सर रख दिता वी। आंदा सोने महबूबा मैनू इस चीज का इलम हो चुकिया सी कि मैं जिथे मिल जावां मैनू कतल कर दिता जाए। मैं मौके तू फायदा उठा के वेख्या अल्लाह दे पाक पैगंबर अज एडे सोहनी जगह दे उत्ते खड़े ने मैं अपना सर रख दिता सोने मैं तुहाडी बेटी दा कातिल कहार बिन असवद हाँ। मेरे पाक पैगंबर दी अखां चों आंसू आ गए। आपने फरमाया जा जालमा अज खुशी दे मौके ते भी मैनू परेशान कर दिता ही और माया जा मैं तेनू खुदा वास्ते मुआफ फरमा दिता। आवाज नहीं आई।
اور دل چیر کے ویکھیا جائے پتہ چلدا ہے معاف کس طرح کرنا ہے انک لعلی خلق عظیم کوئی بندے بھی آندے نے تے او بیان دینے کے رستے کیڑی جگہ تے اے ایتھے ماسٹراں دے گھراں دے اگلے باغ ماسٹراں دے گھراں کول گڈیاں لوگاں نے کھڑیاں کیتیاں نے راہ بند ہویا ہے تے او راہ نو دیکھو نا گڈیاں اگے پیچھے کر کے تاکہ کوئی کیری ڈبا ہے ایک کیری ڈبا تے ایک کار ہے اے ٹرالا آیا تے او پیچھے پہ کھلوتا ہے تے او پہ اعتراض پہ کردا ہے سائیڈ تے کرو جڑا بھی جڑی بھی ہے تاکہ اسی بھائی اصلاحی پروگرام واسطے ہیں تاکہ دوست احباب شرکت کر سکن ایک کیری ڈبا ٹرالا جڑا کھلوتے آندے نے انہوں سائیڈ تے کرو تاکہ لوگاں واسطے آسانی پیدا ہو جائے آرام نال آ سکن میں بات اپنی تو مختصر کرنا کیونکہ اج بڑے سونے انداز نال مینوں سونا ٹائم ملیا ہے تاکہ تواڈے سامنے میں گوشگوار ہو سکاں بیان کر سکاں آج تو پہلا تو آڑے نال کوئی تعارف نہیں ہو سکیا فرمایا انک لعلی خلق عظیم ماشاءاللہ آواز آئی ہے بچیاں دی وڈیاں دی نہیں ہے آواز بچیاں دی آئی ہے مزہ تا آئے گا وڈیاں دی آئے گی دیکھو میں بات اپنی بیان کر رہا میرے پاک پیغمبر علیہ السلام بیت اللہ دے اندر آپ عبادت وچ مصروف نے آپ جدوں رکوع دے اندر جاندے نے آواز کیوں کم ہوئی ہے میں بیٹھا تے نے گے کھلوتا ہوں یار بجلی آ گئی ہے بجلی آ گئی ہے تے اتھوں پیغام آیا بیبیاں دے پاسے آواز نہیں تہاڈی جا رہی ہے بیچاریاں دا ہونا بھی کی حساب ہے پھر اوتھے سپیکر دی آواز نہیں جا رہی جنریٹر بند کرو بجلی آ گئی ہے کی مسئلہ ہے عمران صاحب پتہ کرنا انہوں دا بھی مولانا حنیف صاحب دا بھی کدوں کلیانا ہے نہیں آتے گئے نہیں تھے ہم نہ پتہ لگ جانا پھر انہوں نے بیان کریے تاکہ تو انہوں پتہ ہے آج صاحب بیان ہونے لگا جی مولانا حنیف صاحب تشریف آجو آجو ہاں جی ٹھیک ہے جی ہو جی سٹارٹ پھر اسی چلو یہ کم جسی رہاں گے انک لعلی خلق عظیم میرے پاک پیغمبر رکوع دی حالت اندر نے میرے بھائی ابو جہل نے کیا فلان جگہ دے ہوتے ایک اونٹ ذبح ہویا ہے کیڑا آدمی جائے گا اس اونٹ دی اجری لے کے او نبی محمد صلی اللہ علیہ وسلم جدوں رکوع دی حالت جائے گا او دے ہوتے اونٹ دی اجری رکھ دیتی جائے اور میرے بھائی نے کافراں نے ظلم و زیادتیاں دے اندر مصروف نے ایک آدمی دوڑدا جاندا ہے اونٹ دی اجری لے کے آ جاندا ہے جدوں میرے پاک پیغمبر علیہ السلام رکوع دی حالت دے وچ نے اے ظالم اجری پاڑ میرے پاک پیغمبر دے کندیاں دے رکھ دیندا ہے حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ دوڑدیاں ہوئی آمدیاں نے آپ علیہ السلام دے کندیاں دے تو اپنے بابا دے کندیاں دے تو اوجری اٹھا دیندیاں نے آپ علیہ السلام آپ خاموشی دے نال واپس آن لگے ابو جہل نے گالیاں دینا شروع کر دیتیاں آپ نے پھر بھی جواب نہ دیتا اس ظالم نے ایک پتھر بڑھ کے میرے پاک پیغمبر علیہ السلام دے سر مبارک وچ مار دیتا خون بہنا شروع ہو جاندا وی اور میرے بھائی آپ نے پھر بھی کوئی جواب نہ دیتا اوتے حضرت امیر حمزہ کہہ دو رضی اللہ تعالی آنو دی لونڈی اوہ سارا ماجرہ ویخ دی بھئیے سب کچھ ویخ دیا ہویا قریش والیاں نو مخاطب کر کے ملامت کر کے کی آندی بھئیے آندی مر جو قریشیوں ڈوب شرم اتار کے مر جو قریشیوں ڈوب شرم اتار کے محمد نو چلا گیا ابو جہل مار کے جے اج عبداللہ جیندہ ہندا پھر دال لکار کے کون امداد کرے اس اندار دی جوگ مدینے والے احمد سردار دی میرے پاک پیغمبر علیہ السلام دے بارے اے بی بی اے لونڈی امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دی
بول کے تے کی آندھی پئی ہے آندھی ہے لوگو اور ڈب کے مر جو میں وینی ہاں آج اگر عبداللہ جیوندہ ہوندا اپنے لگتے جگر نو پتھر وجیاں ویک کے تے ویندیاں کس طرح کوئی چلا جاندہ وی اور میرے بھائی نہیں بات ہوئی حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ شکار دے گئے ہوئے نے جدوں واپس آندے نے تے آکے بول کے کی آندھی پئی ہے آندھی اٹھ سویرے تو شکار نو جام دا اٹھ سویرے تو شکار نو جام دا یتیم محمد پچھوں مارا پہ اقام دا تینوں بتیجے اتے ترس نہیں آمدہ سن کے تے ہوش گلی حمزہ سردار دی جوگ مدینے والے احمد سردار دی میرے پاک پیغمبر علیہ السلام دے چاچا حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ وازنوں کی کیتا ہے واز بڑی کھچتا پہ گلا اگے والا کم نہیں ہے حضرت امیر حمزہ نو کہندی پئی ہے اٹھ کے سویرے شکار نو چلے جاندے ہو جدا دل کردا ہے میرے پاک پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو مار کے تے چلا جاندا وے حضرت امیر حمزہ دے اور جناب بھتیجے دی محبت دل دی جوش مار دیے حضرت امیر حمزہ اسی ٹائم چلے جاندے نے ابو جہل اپنے ساتھیاں چ بیٹھ کے کہہ کے لگا رہا وے گڑ گڑا رہا وے اوے ہنس رہا وے تماشی پینگیاں کردہ پیا بھی حضرت امیر حمزہ جاندی آئیں او دا سر پڑ کے آن لگے ساتھی پڑ کے مارن لگے آندہ نا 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 کتے مسلمان نہ ہو جائے اتنو پتیجے دی محبت نے جوش ماریا بھی حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ واپس آ کے دیکھی آندے نے پہ آندے نے میرے پتیجے خوش ہو جا میں تیرا ابو جال کلوں بدلہ لے کے آگیا وہاں میرے پاک پیغمبر فرماندے نے چاچا جان اینج پاویں تسی سارے کافرانو مار دو اینج پاویں تسی مکہ اجاڑ دو میں نہیں جے خوش اس وقت تک نہیں ہو سکتا جس وقت تک تسی کلمہ نہ پکار دو حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دل وچ خیال آیا کہ پتیجہ دے اور چیز دی خواہش مند رکھ داوی اے دنیا دار نہیں اگر میں بدلہ لے کے آ گیا خوش ہو جاندہ تو اسے وقت کی بول کے آندے نے پہ اے سونے جس طرح تو خوش ہیں اس طرح میں نو کلمہ پڑھا کے دے مسلمان کر لے اِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ ٹائم کافی ہو چکے ہیں ایک دو نعت واسطے میں نو دسیا گیا کہ بچے دی نعت بیان کرانی ہے نعت پڑھنے اس بعد جناب حضرت مولانا حنیف ربانی صاحب تشریف فرما ہن والے نے تواڈے سامنے اپنا مفصل خطاب فرمان گے ایدے تو پہلا کہ ٹائم جرا وے الحمدللہ کافی ہو چکیا وے دوست احباب دی پیار محبت دا یہ بڑا جوش جذبہ ہے کہ بڑے پیار نال بیٹھے ہوئے نے میں ان نعت مقبول صلی اللہ علیہ وسلم پڑھن واسطے سیف ذوالفقار نو دعوت دینا کہ وہ آ کے اسٹیج تے نعت مقبول صلی اللہ علیہ وسلم تواڈے سامنے پیش فرما علیکم سونے جے آ جگ وچ آیا ہی نہیں آپ جیسا رب نے بنایا ہی نہیں سونے جے آ جگ وچ آیا ہی نہیں حسین بارے بارے تے جامی لے آئے نے حسین بارے بارے تے جامی لے آئے نے لکے اللہ کو لو سچا دین آئے نے سے
مئی جایا ہی نہیں آپ جیسا رب نے بنایا ہی نہیں اللہ اللہ ایسا اللہ اللہ ایسا اخلاق پایا صادق امین سونے لقب پایا آقا میرے اولو سینے نال لایا آقا میرے اولو سینے نال لایا جن نے کدی ہنس کے وکھایا ہی نہیں سونے جیا جگ وچ آیا ہی نہیں